کر، بے شک نماز بے حیائی اور برے کماں کو روک رہندی ہے۔ جدا بندہ چاہتا ہے کہ میں بے حیائی تو رکاں، برے کماں تو رکاں، شیطان دے کم تو روک کے رحمان علیہ کم کراں، فرمایا اون ویلے نماز قائم کرو، اللہ تعالی شیطان تواڈے کو دور بھجا دے سے، تساں دل نال نماز پڑھ سو، اون ویلے رزق چ برکت ہو سی، برائیاں تو بھی بچ ویسو، ہر برائی تو بچ ویسو، برے فعل تو بچ ویسو۔ اس واسطے ساکوں کام کرو جیڑا کاروبار ہوئے، لیکن وہ کاروبار وچ برکت تاں ہوسی جیسا نماز پڑھ سو دتا۔ شیطان کو ایک بندے پوچھا بھی اے شیطان یہ دسا اساں کو رفع حاجت آوے، پیشاب کرنا ہوئے، اساں تا لیٹرین پیشاب کرے نو، تو کتھاں پیشاب کرے نی، تو اپنی رفع حاجت کتھاں پوری کرے نی؟ شیطان نے جواب دیتا تواڈے واسطے لیٹرینہ رفع حاجت دیاں جہیں تھوڑیاں میرے واسطے ڈھگن آکے او کیویں؟ وہ جواب دیتا شیطان نے کہ میں کو اللہ نے عام حکم دیتے کہ فجر دی نماز چھوڑ کے جڑا بندہ ستا پیا ہوئے، سورج سامنے کھڑا ہوئے، نماز دا ٹائم گزر چکا ہوئے، نماز نہ پڑھی پیا ہوئے، اپنی رفع حاجت اندے کاننے چوان تے پوری کر گئی، اندے کاننے تو پیشاب کر چھوڑیا کر۔ ان شیطان دا پیشاب کانوے چایا، اٹھ سی بیوی نال جھگڑا، بالے نال جھگڑا، جڑے ویلے بازار چ ویسی سستی دے آثار ہوندے ہوتے ہیں، کم کاروبار چ ویسی کام کرے سی کو مزہ کہنا ہو سی، جیڑا کام ہی کرے سی ہاتھ لے سی کام وچ برکت تا ہونی کہنی، اللہ دی مدد تا ہونی کہنی، وہ کام وچ کو مزہ نہیں آونا، والا تھکا ٹوٹا تھکاوٹ ہو سی، ہوٹلاں تے باسی، یاراں دے کٹھے باسی، جتھاں باسی وہ کو سکون نہیں آونا، کیونکہ سستی دے آثار ہوندے تے موجود ہیں، شیطان دا پیشاب ہوندے کان وچ موجود ہے، ہن جتھاں ویسی وہ کو بالکل سکون نہیں آونا، چین نہیں آونا، قرار نہیں آونا۔ ایویں کئی دہاڑے گزر گئے، کئی مہینے گزرے، والا بعد وچ آخر تھک کیوں کیا کیتا، بھاج ویسی پیریں کنے، بھاج ویسی مولویں کنے، اسی میرے ہوتے تویز پہ تھینن، میرا علاج کرو، میرے رزق وچ برکت کہنی، کاروبار وچ برکت کہنی، اگے کام ڈھگم دہا ہن میں کنے کام کہنی ہوندا، اگے کام چنگا کرنا ہن میرے کاروبار وچ بالکل سستی آمدی ویندی ہے، کاروبار میرا ختم تھی نہ ویندے، کاروبار میرا ٹھپ تھی گئے، کوئی میرے رزق کو تالے لئی کھڑے نہ، رزق کو تالے کوئی نہیں لا سکدا، جنا اللہ نے کافر دا رزق بند نہیں کیتا، تیرا رزق کیویں بند کر سکدا؟ اللہ نے رزق کہیں نہ بند نہیں کیتا، دنیا دیا کافتا ہے، ہاں رزق وچ بے برکتی آوے دیئے، مولا جنا دیسی بندہ پیرے کنے، آج کل دے جڑے پیر آج کل بیٹھے دکانداریاں چلے نے، جنا دکاندارے کنے ویسی تو ہوتا کیسی جو میری دکانداری چل دی رہے ونجے ہندی بند تھی دی تھیوے پئی، والا ہو تویز دیسی، ایک جاڑے دو جاڑے 40 جاڑے اتھا ونجنا پوسی، 40,000 روپے اتھا لگ گیا، اگے آپ کنگال ہا جنا اتھا کر گیا، مزید کنگال تھی گیا، کچھ نہیں ملنا، وڈا تعویز رب دی نماز ہے، وڈا تعویز قرآن پاک دی تلاوت ہے، جنا اسا نماز پڑھ سوں، قرآن پڑھ دی تلاوت کرے سوں، 5 وقت دی نماز پڑھ سوں، وقت بیوی وچ بھی سکون ہو سی، قرآن پاک دی تلاوت کرے سوں، والا سارے کاروبار چی برکت ہو سی، اولاد دے کٹھے باسوں سکون ہو سی، اس واسطے وڈا تعویز نماز اور قرآن ہے، پر اسا نماز اور قرآن تو دور تھی گیوں، فرمایا جنا نماز تو دور تھی سن، لوگ نماز تو دور تھی ویسن، قرآن تو دور تھی ویسن، او ویلے فرمایا کہ وقت قیامت بھی قریب ہو سی، اج مسجدہ خالی نماز پڑھن والا کوئی کہنی، مسجدیں دے اندر لبدا کوئی کہنی، ہوٹلیں وچ ہزاراں دی تعداد وچ لوگ موجود ہیں، اج ہوٹل آباد ہیں، کرکٹ دے گراؤنڈ آباد ہیں، اج نیٹ دے گراؤنڈ آباد ہیں، پر مسجداں ویران ہیں، کیوں؟ نمازی نماز پڑھن والا کوئی کہنی، اج مسجدیں دے اندر قیمتی تو قیمتی کلینا لگ گیا، مسجدیں دے اندر قیمتی پکھے لگ گئے، مسجدیں دے اندر ایئر کولر لگ گئے، مسجدیں دے اندر بجلی آ گئی، لائٹنگ سونی لگ گئی، مسجد دی سجاوٹ تھی گئی، قیمتی ٹیل لگ گئی، مسجد سونی بڑی پر نمازی نہ آئے، فرمایا کہ مسجدیں دی زینت قیمتی کلینا نہیں، مسجدیں دی زینت قیمتی پکھے نہیں، مسجدیں دی زینت جھکے سر، مسجدیں دی زینت
نماز پڑھن والے انسان مسجد دی زینت قرآن دی تلاوت کرن والے بالغ جڑا قرآن نہ ہو سی نماز نہ ہو سی فرمایا کہ اون ویلے والا قیامت دا انتظار کرے آج محلے دے اندر مسجد ہے ہر محلے وچ مسجد ہے پر نماز پڑھن والا کوئی کہہ نہیں کیوں وجہ کیا ہے متا میں نماز والے پاسے ونجا میرے